اس دور دے شیعہ پوچھیا امام زمانہ اتھے رات کیوں روندے ہو؟ فرمیندے نے اتھے لتھائی میرا دادا، انہاں کیا اتھو لے کے قبر تائیں کیویں گیا ہائی رو کیا دینے سارے راہ شمر والا جو پکڑ ہر قدم تھیا دائی عباس میرا چھڑاویں ٹردے حسین نانے بھی ہاتھ ودائن بابے بھی آؤ فرمائے نہیں نانا علی دن میں چڑھاوا نہیں بابا میں نو چڑھائے جڑا میرا توڑ دا سنگتی ہو کوئی روحانیت مجلسی توڑے آنسو دا سلسلہ شروع ہو گیا اللہ قبول فرمائے اہلیت درجات بلند ہون پتران دی زندگی ہوئے وہ چڑھائے جڑا میرا توڑ دا سنگتی ہوئے رمز دی بات آئی راز دا اشارہ آئی گل سن کے نبی بھی قدم پیچھے ہٹائے نے علی بھی قدم پیچھے ہٹائے تنہا دو مسافر ایک منزل دے رہ گئے منزل کربلا آئی ایک مسافر مرتجز آئی ایک حسین آئی تنہا رہ گئے حسین ٹردے دے بالکل سامنے آئے اس جانور نے اپنی گردن جھکائی اس دی پیشانی تے ایک نشان ہے سفید رنگ دا بچپن چ امام حسین اس دے ہاتھ رکھے اس جھکے ادب نال حیوان احترام کیتا ہے فرمائے تو میرا توڑ دا سنگتی ہیں یہ تے رستے دے مسافر ہیں آج تے نانا بابا چڑھا لین گے کل کون چڑھائے گا تو میرا ہے نا تو میرا توڑ دا سنگتی ہو اتھے بھی تو چڑھانا ہے آج بھی تو چڑھا کائنات دے جو بادشاہ پہ وے دیان اتھے پہلی واری مرتجز گوڑی لائی اکثر تسی ذوالجناون گوڑی لاندہ بیخ دیو نا یہ مرتجز دی سنت ہے اگلے پیر اسٹیکے نے گردن موڑی ہے نانا اور بابا منظر ویکھ رہے ہیں گھوڑے محسوس کیتے ہیں میرے شہنشاہ یہ نہیں بیٹھ سکتے اس پھر پاسا زمین تے لا دیتے یہ لیٹ گیا جانور زمین تے میرا بادشاہ جنت دا سلطان جبریل دے پرانو زینت دین والا حسین آج جانور نو زینت دے دیتی میرا حسین اس دی کنڈ تے بیٹھ بڑا سنبھل کے اٹھے ہے تاکہ میرا سوار گر نہ جائے اٹھے نانا اور بابا دے اکھاں چانسو آگے اگ دی طرح مدینے خبر پھیل گئی کہ سادات بنو ہاشم دے استولی چک جانوارے بچے جڑا حسین دا عاشق ہے مٹیاں تے لیٹ کے حسین نو کنڈ تے بٹھاندہ ہے یہ خبر پہنچ دی ویڑے ماں زہرا کو کوئی عجیب رشتہ ہے ماں پتران دا یہ تے کائنات تو وکھرا رشتہ آئی ممتا تڑپی فرمایا کسے نوکر نو بھیجو او جانور لے آؤ میں ماں ویکھنا چاہنی ہوں جڑا میرے حسین دا اتنا عاشق ہے جس ماں نو پتر دے ذوالجناح نال اتنا پیار ہے اس ماں نو پتر دے عزادار نال کوئی پیار نہیں تو 1400 سال گلیاں کھلو کے رونا ہے تو مٹیاں تے چوکاں چ ماتم کرنا ہے قسم بخدا تھوڑا جہا سنبھل حسین دی اماں تیری ضامنہ بڑھے گی میں پڑھے بابا جی میدان معاشر خاتون قیامت کھڑی ہو جائے گی ہل چل مچ جائے گی توحید دی آواز ہے گی بنت مصطفیٰ گزرو فرمائے نہیں پیغمبر دی بیٹی کوئی چیز منوال ہے تو گزر جائے تو فرمایا نہیں میں نے کسے دا انتظار ہے کس دا فرمایا میں حسین دی ماں ہاں میں کریمہ پتران دی ماں ساڑھے کرمی شک آئے گا جب تک میرے حسین دا آخری ماتمی نہیں آئے گا میں نہیں گزرا وہ پھر عادل ہے اس سے تیرا میرا حساب کتاب لینا نا اس واسطے ماتمی عزادار گناہ تو بچے جتنی دیر میں تے تو حساب دیاں گے نہ کھلون علی محمد دی دھی کھلوتی نہ کھلوائیں حسین دی اماں نو نہ کھلوائیں اپنی اکھاں دی حفاظت کریں تیری اکھاں چمانت بہت بڑی سیدہ دے رمال دا حصہ دہلیز سیدہ دے وار جانور آیا جتھے جبریل دی جرت نئی نوکر پیچھے چلا گیا خود بنت مصطفیٰ اس نو باغاں چو پکڑیا اس نو اپنے ویڑے لے آئی فرمائے لے مرتجز ایو دروازے جتھوں جبریل کدی اندر نہیں آ سکتا تو میرے حسین نال پیار کرنا ہے نا میں سنے تو میرے پتر نو گوڑیاں لا کے زمین تے لیٹ کے چڑھانا لا میرے سامنے گوڑی لا
دوجی گوڈی اس زہرا دے ویڑے چلائی. اس لیے شہزادیاں بہناں دا بالکل بچپن ہے. دیوار نال لگ کے شام والی مسافرہ بہن پہ بھی دیا بچپن ہے. اس لیے مرتجز گوڈی لائیے ماں ویدی پئی آئی اس پاسا لایا تے حسین دی کنڈ تے بیٹھے بڑا سنبھل کے اٹھے آئے تے ماں دی اکھاں چ آنسو آئے. اجے پہلا چکر ترلائی آلیا نہیں کیتا مکمل گھوڑے نے. تیرے میرے پیغمبر دی بیٹی حجرے چلی گئی باہر آئیے تے آلیا دی ماں دی چادر دے دامن جو دے دانے یہ سنت نبی دی بیٹی دی سنو دانا کھوانا اپنی چادر تطہیر دے دامن جو پا کے کھا. اس مرتجز جانور اکھاں بند کر کے دانا کھا دا کھا چکا تے میری شہزادی خاتون نے قیامت فرمایا گھوڑا اے او چادری جنہوں نبیاں ہاتھ نہیں لایا تے میں پیغمبر دی دھی تے نہیں سی دانا کھوایا لاج رکھی اس دی جانواراں کی کر سکنا. فرمایا ہاں میں بھی تے رحمت عالم دی بیٹی ہیں نا میں بھی تیری اوقات تو زیادہ کوئی مطالبہ نہیں کروں گی. اس چادر اس دانے کھان دی اجرت صرف اتنی ہے جتھے میرا حسین کلا رہ گیا میرے شبیر نو کلیا نہ چھوڑ. میں بڑا اوکھا چکیاں پی پی کے میرا نازاں دا پلیا پتر حسین میرے پتر نو تنہا نہ چھوڑی میرے پتر دی حفاظت کر لے تو میرے پتر دا توڑ دا سنگتی ہیں. ایک گل مرتجز دے ذہن چ رہ گی پیغمبر دی بیٹی دی. پھر میرے امام حسین بادشاہ دیتے سواری کر دیا. اس نے پھر اعزاز دیتا ہے جس سے کربلا پہنچے نے اس سے تے سوار نے اور اس سے گھوڑے نو اعزاز ہے. یہ 2 دفعہ امام حسین علیہ السلام دے سامنے ٹور دے نے تے نہیں ٹریا. 2 موقع ایسے آئے نے امام حسین علیہ السلام دی کنڈ تے بیٹھے نے ٹوریا نے نہیں ٹوریا. پہلا موقع 2 محرم کربلا جس لئے قافلہ کربلا داخل ہویا ہے تے گھوڑے نے ٹوریا نے گھوڑا رک گیا. یہ گلنا ساڑھے جے جاہلاں واسطے آن سمجھان واسطے ورنہ جی دی سواری جان دی تے سوار نہیں جان دا. نہیں ٹوریا پھر ٹوریا نہیں ٹوریا. امام حسین علیہ السلام کدی سوٹی تے ماری نہیں نا. یہ تے رحمت عالم دا پتر آئی نا یہ تے اپنے وقت دا محمد آئی نا. فرمایا غازی گھوڑے بدلو. 7 گھوڑے تک با احمد شاہ جی روایت 7 گھوڑے چینج کیتے گئے ایک بھی نہیں ٹوریا. ایتھے پھر فرمائندے نباس یہ خاک چاہ کے میں دینا کتھے آ گئے اسی گھوڑا کیوں نہیں ٹردا. مٹی چاہ کے امام حسین علیہ السلام دے ہتھاں تے رکھی خوشبو محسوس کر کے انا للہ پڑھ کے دن ٹھیک ہی کر دے جڑا نہیں ٹردا. بہناں نو آکھ محملاں چ لے پو میرے سجدے دی جا. بہناں نو آکھ خیمے لاؤ اکبر دے پرناون دی جگہ. پہلا موقع اتھے نہیں ٹوریا. دوسرا موقع 71 لاشاں چاہ کے سر تو پیراں تک زخمی علی اکبر دا بابا آخری سلام کرن بہن دے خیمے آیا تے خیمے دے باہر کھلو کے پیدا ہے اچھا میری شام دیاں مسافرہ بہنا لازے دے مہمان بھرا دا آخری سلام. خیمے میں چوازے تے اندر آنا. فرمایا آیا تے ملنا لیکن ان نہیں آ سکتا. کیوں؟ فرمایا میرا دل لئی میں آخری ویلے تو مل لیندہ توڑے خیمے تو کچھ قدم دور ایک بے غیرت تیر مارے جڑا میری پیشانی چ لگ گیا. میں بڑی کوشش کی تھی میرے کل نہیں نکلیا. میں اندر تا نہیں آ سکتا. تسی وڈیاں بہناں برداشت کر جو گیاں میری دھی کو نہیں ویکھن ہوئے گا. میری معصومہ مر جائے گی. ماں دا دامن پکڑ کے دی اماں تو نہ بلا اماں میں بلانا ہے. اماں میرا قد چھوٹا ہے کنا تجھی ایک واری میں چاہنا 18 بھیراواں دی بہن معصومہ نو چاہیا ہے. سامنے بابا نظر آیا ہے متھے تے تیر لگے ہے. دوے ہاتھ متھے تے رکھیا دیئے بابا دھی دا سلام ہوئی. بابا میں منت پہ کرنی ہے میری وجہ تو باہر نہ کھلو. تم علی دا پتر ہے میں حسین دی دھیاں میں بھی بادشاہ دی دھیاں. جے ہتھا نال تیرا تیر نہ چھکا تیا کی صابر پیو دی دھی لائی. بابا ایک واری اندر آ. بابا بہنوں نو ضرور مل جا. امام حسین علیہ السلام اندر آئے
طواف عالیہ نے برادہ شروع کیتا جی میں حاجی کعبے دا کردہ ہے. جلے تیسرا چکر لایا تے حسین پوچھے عالیہ کے پہ لبنی ہے؟ فرمایا اماں زہرا دی وصیت پوری کرنی ہے. اماں آکھئی میرے حصے دا بوسہ دے تے فرمایا دے لینا. فرمایا جگہ ہی خالی کوئی کتے بوسہ دینا. پرانی پوشاک دے ڈاڈا رو کہہ دی عرشان دیاں پانا لیا بہنہ کلو پرانیاں کیوں منگنا ہے؟ فرمایا غریب ہاں دشمن بے غیرت ہے متاں پرانا سمجھ کے کوئی کفن چھوڑ جائے. آخری سلام پہ کر دے آئی تے فوجاں قریب ہون جھاکے نہ دے لے چکے نے. ہون عباس کوئی نہیں رہا. دیر ہوئی امام حسین علیہ السلام خیمے چ میرے سنی بھائی ایک کتے دے بچے نام نہاد مسلمان خیمے دے نیڑے آگے. حج غازی کوئی نہیں رہا. کنات دے بار کھلو کے عربی دا جملہ ہے او دا میں پنجابی ترجمہ کراں. ایک کتا باروں بول کے آدھا ہے ان بہناں دے اولے نہ لے نکل بار اسی جنگ کرنی ہے. غازی مارے آگے آئی اس لے پیادہ ہے علیکنا منی سلام. اللہ دے حوالے ہو میرے شام دیاں مسافر بہنا. اجتماعی سلام کر کے شبیر گھوڑے تے آ بیٹھا. دوجی دفعہ ایتھے رکے ہے. میں وین کرن لگا. دوسری دفعہ پہلی دفعہ 2 محرم کربلا امام سنٹورے نے. دوسری دفعہ ایتھے رکن لگا ہے. اوکھا زین تے بے کے بہناں دا سلام کر کے تیسری اور چوتھی کنات دے سنٹر پہ گزر خیمے آنا. بار پھر کنات آئی بار پھر کنات آئی. جناب عباس بڑے انتظام کیتے ہیں. تیسری اور چوتھی کنات دے درمیان ذوالجناح پہ گزر دائی تے ایتھے رک گیا. ادھروں کتے للکار رہے نے نکل بار ہن بہناں دے اولے نہ لے. دس سانو عباس کتھے ہی تے گھوڑا رک گیا ہے. شبیر گردن تے تھپکی مار کے دن گھوڑا خیمے دے نیڑے آ گئے نے. تھک گئے ہیں ادھے اوقات ہی نہیں. چابک ماری ہے تین ادھے نہیں. فرمایا میرے حصے دا تیر جھل کے زخمی ہو گئے ہیں. ادھے نہیں. فرمایا میرا باندھے نا میں تین کتنی باری آکھیا پی لے تو میری محبت ہی پانی چھوڑے نا کمزور ہو گیا. ادھے نہیں. تے فرمایا کیوں نہیں ٹردا وہ کتے نیڑے آ گئے نے. تھوڑی جی ہمت کر میں باہر لے جا. ایتھے رننے اپنی حیوانی زبان چاہتا ہے جرت زہرا دا پتر ٹورے میں نہ ٹورا میری بھی کوئی مجبوری ہے. فرمایا ایسے لے کیڑی مجبوری؟ فرمایا ایک باری زین تو چھکتے میرے پیر آلوے. شیعہ بندہ تڑپ جائے گا. شبیر ویکھے 4 سالاں دی دھی ہے نکے نکے ہاتھ بند کے پیا دیے گھوڑا میرے بابے نو نہ لے جا. اللہ مان اللہ مان اللہ مان بھائی اللہ مان بھائی. صبح دا جیڑا گیا ہے وقت زندہ واپس نہیں آیا. نہ میرے بابے نو لے جا. اللہ دا نائی اتھے قدم رکھ. شبیر چھال مار کے تھلے لہ پہ. جڑا اوکھا چڑھے آئی ہون لہ پیا. دھی نو چاہ کے ہان نہ لا کے دن کیوں روکے ہی؟ فرمایا بابا پرانی کیوں پائی آ؟ فرمایا میرے پتر میں واپس کوئی نہیں آونا. ہیں بابا تسی نہیں آونا؟ فرمایا نہیں کوئی نہیں میں اتھے رہنا جتھے میرا عباس نہیں رہا. کیوں میں اتھے رہا جتھے میرا اکبر نہیں رہا؟ تے فرمایا بابا تسی جان دیو میں توڑے بغیر آج تک ستی نہیں. فرمایا ہاں میں جاننا. تے بابا میرا بندوبست کیا کیتا نے؟ میں تیری ہائے سونا تے وین کرا. شبیر دن میرا پتر 4 سال منوا لیاں نہیں میں تیریاں من لیاں نے. غریب ہو گیا تے حالت میری ویکھ لے. میں او جنت دا سلطان ہاں جنہوں جنتی لباس بھی کدی ایڈا پسند نہیں. آج میں پرانا پا لی. من جبریل دے پران دے بغیر کدی نیندر نہیں آئی. ہوں میں مٹیاں تے رول گیا. غریب پیو دی ایک آخری میرے من لے. دی پیو دی داڑی تلے ہاتھ رکھ کے دی بابا لکھ منوا لے غریب نہ صدا. بابا دیاں کولوں پیواں دیاں غربتاں نہیں سنن ہوندیاں. فرمایا بس ایک ہی مہربانی کرنی. آج دے بعد میں نہیں ہونا میرا سینہ نہیں ہونا. جتھے نیندر آوی میرا پتر غریب پیو دی دھی بن کے سو جائے. کل تو نہ شام لے جانا ہے متے رستے چ میریاں بہناں نو تنگ کرے. میں ایتھے نہیں سمنا میں ایتھے نہیں سمنا. غریب بابا دی بیٹی بن کے جتھے مٹیاں تے نیندر آوی تڑپ کیا دی لے بابا وعدہ ہویا تو نہیں ہونا میں سمنا ہی کوئی نہیں. بابا وعدہ ہویا یزید دی دھی تختہ تے ستی ہو سی تیری دھی کدی اس بازار کدی اس بازار کدی اس بازار.
میں صدقے ہو پاواں میں صدقے ہو پاواں دوجی دفعہ ایتھے رکے دھی نو ودا کر کے شبیر لاشاں دے اد وچکار آ کے لہ پیا سیدہ دے ہاں کون ہے جس میں للکارے ہے وہ کتا بول کے دے فوجاں کتے نہیں کتے گیا تیرا غازی کتے گئے تیرے جرنیل ہائی تے حیدر کرار دا پترنا خون جوش مارے ہے زخمی شیر بپھرے ہے فرمیندن جا اس لائن واق فوجاں سنبھال تسی میں سمجھے میرا جرنیل نہیں رہا میں غریب ہو گیا میرے پتر بھیرا مارے گئے جا اس ناک فوج سنبھال میں حملہ کرنا بپھر کے حسین آخری حملے واسطے اسے ذوالجناح دے قریب آئے گردن تے تھپکی مار کیا دے نہیں اس نہ سمجھے میں غریب ہاں میں علی دا پتر میریاں رگنج فاتح خیبر پیو دا خون تھکیا ذوالجناح تم ہی بڑے ہیں تسا بھی ہیں زخمی بھی ہیں میں جاننا تم میری محبت ہی تس ہے حصے میرے دے تیر تو جھلے نے حیوان لمحہ میرا تھوڑا رہ گیا انہاں میں للکاریا میں حملہ کرنا چاہنا آج میرے جلال نال اپنی رفتار ملائیں گا اس واسطے میں جملے پہ پڑھنا ہونے توڑے سامنے آوے توڑے احترام ہی اضافہ ہوئے ادھا ضرور سلام کرنا اس ذوالجناح اپنی بے زمانے جھنک مار کے آدھا ہے پتر بطول ایک باری کانڈتے بمیں نا باگاں چاہ یا تیری تلوار نالو دو دو قدم اگے نہ ٹورے آکھی تیری اماں دی چادر تے جو نہ اٹھا دے شبیر زین ذوالجناح تے آیا ماتمیوں شبیر جولان دیتا قسم خدا دی میں منانو میں سرا تے پتہ ہی نہیں لگدا حسین ایتھے گیا ہے ماردہ اتھو نکل آیا ایک دوجہ دا مونڈا ہلا کیا دن بھامیں زخمی ہے تے علی دا پتر نسیاں نے فوجہ تر لائی آلیا تے شبیر گھوڑے دی واگ ولائیے اے بابا جی امتیاز شاہ جی واپس پہ مردیان حسین تے فرات دی قدی تے نظر پئیے ایک لاش ہے جدے بازو کوئی گھوڑے دیاں واگا رو کیا دن عباس ویک کلا بھیرا جنگا پیا کر رہا چار چار گز لازی غازی دی لاش اٹھی ہے رو کیا دیئے کدی نوکر نو بھی اجازتہ دینے میں صدقے ہوا میں صدقے ہوا جنگ پہ کر دے آن تے کنڈ تے دو ہاتھ آئے نے فرمایا جنگ مکا ایتھے ہی واگا رو کیا دینے امیں پترانو ماما دے ہتھاں دی لمس دا بھی احساس ہو اماں زہرا اماں کیوں آئے ہو فرمایا جنگاں ویکھن نہیں آئی میں صبر دیاں تم پڑھ کے پالے تو میرا صبر وکھا تو جنگ کردہ 9 میل دور آ چکے ہیں میری معصومہ ٹبیاں پہ رون دی رو رو کے پہ دی اماں بابا کوئی نہیں ہے اگر میں وکھانا ہی تے میرا صبر وکھا ٹور میں سجدہ کر کے وکھا میں وکھا میرا پتر کتنا صابر شبیر فرمائندے ٹورو گھوڑا میری مک گئی ہے شیعہ سنیا ہو شبیر گھوڑے دی واگ ولائی دعا منگی تر لائی آلیا پردیسی شالا کسے غریب دی کنڈ خالی نہ ہو شبیر مہدے آکھے کے تلوار نے آمد پائیے واپس خیمیل دوڑے بھج دیاں فوجہ رک گئیاں نے حسین دی کنڈ خالی آئی شیعہ سنیاں ہو جسے کول نیز آئی اس نیزہ مارے ہے جدے کول تیر آئی اس تیر مارے ہے ہوائی تیر فرکار پہ کر دینے بھج دے گھوڑے دی زین تو نہر الکمان دے کنارے تے حسین سجے رخسار دے باہر جنے 70 میں قدم تے جا کے گھوڑے نو پاک ہو گیا ہے میری زین خالی اپنے آپ نو آدھا کتھے ٹر چلے ہیں زہرا دی چادر یاد کا رک دے 70 میں قدم تے جا کے رکے گھوڑا دے میں مڑ کے ویکھے میں حسین نظر نہیں آیا آدھے میں ویکھے ایک ٹبے دی لہائیے تلواراں تے تلواراں پہیاں لگ دیاں مارو مارو دیاں صداواں آدھے میں بجدا آیا میں آ کے ویکھے کلا مرینا لے لکھا مارنا لے امام حسین آدھے میں کسے نو سما نال ہٹایا کسے نو منہ نال ہٹایا کچھ روایت 80 ملعون کلے ذوالجناح مارے نے بندے مریوے نے تے فوجہ نسیاں نے جدن میدان خالی ہویا ہے تریجی گوڈی ہون لائیے گوڈی مٹی تے لا کے اپنا مو حسین دے کن لا کے دے او زہرا دا اکو رہ گیا بچڑا پچھڑ صرف اکو گل آیا میری غلطی دلت ہے یا اپنی مرضی نالت امام آدم تیری غلطی کوئی نہیں ازل دا میں نانے نال اتھوں دا وعدہ میں
صدقے ہوا میں کوئی عجیب روحانیت یار مجلس کوشش کری خالی دامن نہ اٹھیں اتھوں دا وعدہ کیتا ہے میں لانے اتھوں آئی تیری غلطی کوئی نہیں حیران ہو کے میں تیرے بچپن دا سنگتی ہوں اس اللہ دی کائنات ہی جو وہ تم شہزاد ہیں جس کئی باری جبریل نو آکے پر ہٹا میں تیرے پران تے نیندر نہیں آندی او جبریل دے پران تے سمن آلا اے جگہ کی میں پسند کر لیا فرمایا گھوڑا راز دیاں گلہ نے دخل نہ دے اے جگہ جبریل دے پران تو زیادہ قیمتی ہے آدھا او کی میں فرمایا تو کے جانے اس سے جگہ تے ادھی راتی اماں بالا نال بہاری آدھی آئی کل میرے زخمی بچڑے جھڑنا ہے مدہ کوئی سنگ رہ رہا فرین میں صدقے ہو پاواں اتھے گوڑی مٹی تے لا کے دے چڑھ ایک باری میری کانٹتے بہو میں تین مدینے پہنچاواں میں تیری اماں نو آکھا میں ادھار لہاں وڑا سیدہ دے میں کوئی نہیں وجنا اماں پوچھنا ہے آپ آئے میری زینب کتھے چھوڑا ہے تیری مہربانی آدھے ماں کول نہیں تے مہربانی کر میں تے نانے دی قبر تے نہ پہنچاواں آکھی تیری اماں دا مقروض ہی نہیں 9 لکھا چو میں تے نانے کول پہنچاواں سیدہ دے توں لے ویسے میں نانے کول نہیں وجنا گھوڑا دے نانے کول نہیں اے نجف نیڑے تے نجف پہنچاواں جڑے حلقے دے ماتمی بیٹھو شبیرہ دے نہ نجف پہنچا نہ نانے کول نہ ماں کول کتھے لے جا رو رو کے پیادے نے گھن وانج لاش علی اکبر تے جندی ہون مسئلہ دی پئیے ہو جنو سال 18 آیو برکی آفرین میں صدقے ہوا گھن وانج لاش جڑے جڑے بندے زوار کربلا دیو نہر القمہ مسجد صاحب و زمان جڑے در دو نفل پڑھائے میں بھی پڑھیں تے میں اسے لے پوچھیا ضرور ہے امام حسین دی ذریع تو تقریباً 1.5 کلومیٹر فاصلہ ہے ایتھے 12ویں دی کیوں مسجد ہے ہر زواری تھے کیوں نفل پڑھ دے نہ فرمائے جدن بقیت اللہ دادے دی زواری تے آن دے آن اتھے بے کے رات رون دے آن اتھوں ٹر دے دادے دے کول بین دے آن اس دور دے شیعہ پوچھیا امام زمانہ اتھے رات کیوں رون دے فرمائے دے نہیں اتھے لتھائی میرا دادا انہا کیا اتھوں لے کے قبر تنکی میں گیا آئی رو کیا دینے سارے راہ شمر والا جو پکڑ ہر قدم دیا دائی عباس میرا چھڑا میں لائے اوزل جنا رو رو کے پیادے نے میں لائے بیٹھا او میری مک گئی ہے کون والوان خیمہ گا او اے پاک دستار امانت ہے وہ وانج دے میں ہندی ماپوں آگے زلجنا یہ زلجنائی سر تو پیران تے زخمی حسین آئی آخری ویلے سے زلجنانو ایک منت کی تھی نے رو رو کے پیادے نے جی میں لٹھا انہیں نہیں دسنا میری بے وادی کو برا کو آنکھیں نال ارا ہم اللہ آیا وچ بن دے پیو سغرا کو قتل دا چشم دید گوائے حسین دا رہوار آ گیا ہے اور رل کے پوچھو تو آئے سوار کن گئی امام حسین دا زلجنا خیمے آیا ہے بیبیاں پوچھے کسے پانی پیوایا یا کوئی نہ اسی رل کے پوچھ دیا اے زلجنا تیرے پیر دے شیعہ تے کدے دننا ہم خدا دا حسانو ہی آگال سمجھا میں ہاو ہیوی بنجن دا کن لگ دے کسے معصوم دی آمد میرا دل ہے میں کوین سنواما زلجنا پیادہ میں پیویدہ تے دی پیو نال گلہ پئی کر دیئے رو کے پیا دیئے آنکھ کھول بابا آنکھ کھول بابا کچھ بول بابا ٹپیاں چٹر دی میں بڑی اوکھی آئیاں حسین آدن کی میں آئیے آدھی اکھا کھول میں دسا میرے کانوی زخمی میرے کانوی زخمی میری کانوی زخمی
نبدا جڑا ویر دلا جڑے دی رہی او مشکل وقت حسین نبدا جڑا ویر دلاش جڑے دی رہی او مشکل وقت حسین نبدا جڑا ویر دلاش جڑے دی رہی او مشکل وقت حسین نبدا جڑا ویر دلاش جڑے دی رہی او مشکل وقت حسین نبدا او جھل جھیڑے کا اٹھتے چڑھ پئیے جھل جھیڑے کا اٹھتے چڑھ پئیے او ناویر عباس دا چین دی رہی او مشکل وقت حسین نبدا جڑا ویر دلاش جڑے دی رہی او مشکل وقت حسین نبدا ہر لاش تے زینب بیٹھ کی کے عباس دی لاش تے چپ کر گئی ہر لاش تے زینب بیٹھ کی کے عباس دی لاش تے چپ کر گئی او مت لاش وفا دی تڑپ وجے او مت لاش وفا دی تڑپ وجے انہوں کھلے ہوئے وال لٹے دی رہی او مشکل وقت حسین نبدا جڑا ویر دلاش جڑے دی رہی او مشکل وقت حسین